تقریباً کرن لگا قسم خدا دی کر کے نہ حیران ہو جاویں گا اینے بندے بیٹھے جے بیبییاں بھی جاندیاں حج کرن تسی بھی جاندے جے اور اوتھے پتہ نہیں حاجیاں دے کیمپ لگے ہوندے نے حاجیوں کی ٹریننگ کے لیے کدی کسی نو یہ ٹریننگ دسیا بھی نہیں جاندا کہ بیبییاں حج کیویں کرن اے بخاری دسن لگی بولو اے پتہ لگ جاوے گا مسلماناں دا مذہب دین اسلام غیرت والا کڈا ہے حیا والا کنا ہے حیا تے غیرت دا بھی سبق مل جانا ہے تے پتہ لگے گا پچھلے حکمران مسلماناں دے حکمران خلفاء حق دے قائم سن تے مسلماناں دے لوگ حق دے قائم رہندے سن بیبییاں بھی دین دے قائم سن مسلمان مرد بھی دین دے قائم سن ہن بخاری دسن لگی باب طواف النساء مع الرجال یہ گل میں تاں کرن لگا وا مینوں بھی پچھلے سال عمرہ نصیب ہویا ہے عمرے دے گئے ہاں او دعائی خدا دی بیبیاں بندے جڑے پے ہوندے نے ایتھے پتہ نہیں کنے بندے گئے ہونے نے جنہاں نوں اللہ تعالی توفیق بخشی گئے ہونے نے زیارت کر رہے ہونے نے یہ منظر انہاں ویکھیا ہونا ہے بیبییاں تے بندے ایک دوجے چ پھسے ہوندے نے تے میں اکھاں نال ویکھیا کہ حجر اسود نوں چومن دی واری آوندی تے دعائی خدا دی بیبییاں بندیاں دے موڈیاں تے چڑھیاں ہوندیاں کوئی کس حال دوپٹے اتر جاندے نے حال پیڑا ہوندا ہے ہن گل سمجھو اوتھے جے دربار رسالت ہائے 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 پر اسی انجی مر گئے جن جن کی پوچھتا ہوں جن کی پوچھتا ہوں کہتے ہیں مر گئے اسی مرے جو پے ہاں دربار رسالت اوتھے ہاتھ لاؤن نہیں دیندے کوئی 20-50 بندہ کھڑا ہوندا ہے موچھ ڈنڈے سچی دسو کھڑے ہوندے نے ہیں نہ بندہ نہ بی بی کسے نو ہاتھ یا لاؤن تے چوک کے او لگا جاندا ایویں تے موچھ ڈنڈے ملا بیٹھے ہوندے نے ایڈے ایڈے ٹیڈل گاٹے ٹینڈ کرا کے اوتھے بیٹھے ہون گے جیڑا کوئی ادھروں آوے گا کوئی گل کرن چک کے پہلو سٹن گے وہ شرتے وہ چک کے پرا سٹن گے جدوں واری اگلے دی آونی ہے مولوی دی جے کوئی بولن لگے تے وہ بیٹھا ہے اونے پھر مناظرہ چھیڑنا تے آگ تے جے کسے جواب دتا ہے تے شرتے موڑ کھلوتے تے پتہ نہیں لگنا مولوی ہو گئے کیڑے پاسے ہاں جے امریکہ تے برطانیہ دا بندہ ہوے مولوی تے پھر اونوں آندے نے بسم اللہ یہ میں اکھاں نال دکھیاں گلاں پہ کرنا لیکن میں انہاں ظالماں تو پوچھنا ظالمو دربار رسالت تو دنیا نو ہاتھ لان تو ڈکن واسطے تساں 36 ڈشکرے کھلارے نے او ظالمو تے اے بخاری مسلم تساں نہیں پڑھی کہ نبی دے شریعت دے اندر بخاری کی دس دیے طواف عورتاں کیویں کرن اوتھے جدوں بیبییاں تے بندے ایک دوجے دے وچ بڑے ہوندے نے اوتھے تساں نہیں کھلار سکدے شرتے رسا ہوئے تے مری قوم سن ہن بخاری کی دس دی دساں اب بولنے نہیں خلیفہ ابن ہشام انہیں سوچیا بیبیاں وکھرا طواف کرن مرد وکھرے طواف کرن توجہ ذرا بیبیاں وکھرا طواف کرن بندے وکھرے طواف کرن اس ویلے دے بزرگاں نے آکھیا نہیں طواف کٹھا ہی ہوندا سی حضور دے دور لہذا کٹھا ہی رہنا ہے لیکن ہونا کی توجہ ذرا وکھرے وکھرے دا مطلب ہے
مطاف جنوں کہندے نے طواف جتھے ہوندا ہے وہ جگہ خالی مرداں نوں کرا کے پاسے کر دینے، صرف عورتاں کرن، عورتاں کر لین پھر مرد کرن، جسلے مرد کرن اسلے عورتاں نہ ہون، جسلے عورتاں کرن اسلے مرد نہ ہون۔ ابن ہشام خلیفے نے، ابن ہشام خلیفے نے اے اسلے سوچیا، فیصلہ کیتا میں حاکم ہاں، میرا فرض بندا ہے، انہیں سوچیا کہ میرا فرض بندا ہے میں وکھرے وکھرے کر کے طواف کراواں، لیکن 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 اخبرنا عطاء اذ منع ابن هشام النساء الطواف مع الرجال قال كيف تمنعهن عطاء بن نبی رباح امام اعظم ابو حنیفہ دے استاد آپ سرکار فرماؤندے نے نہیں انج نہیں کر سکنا ہے، حضور دیاں گھر والیاں بیبیاں پاکاں مرد تے بیبیاں پاکاں طواف کردے سن، اکو وقت جی کردے سن، مطاف خالی نہیں سی کرایا جاندا۔ قل تو بعد الحجاب او قبل، پردے اترن تو بعد یا پہلو؟ فرمایا بعد دی پہ گل کرنا، پردے اترن تو بعد انج ہویا سی۔ اچھا قلت کیف یخالطن الرجال، میں عرض کیتی حضور پھر یہ دسو کہ مرداں نال کٹھے رل کے پھر کیویں کردیاں سن حضور دیاں بیبیاں پاکاں، کٹھے طواف رل کے کیویں کرنا، یہ کیویں ہو سکتا ہے؟ آپ نے فرمایا لم یکن یخالطن، فرمایا رلدیاں نہیں سن بیبیاں پاکاں مرداں نال رل کے طواف نہیں سن کردیاں۔ کانت عائشہ رضی اللہ عنہا تطوف حجرۃ من الرجال لا تخالطهم، حضرت فرمایا سیدہ عائشہ صدیقہ پاک جدو طواف کردیاں سن تے مرداں تو وکھریاں ہو کے طواف کرنے، لا تخالطهم انہاں نال رلدیاں نہیں سن۔ فقالت امرات، توجہ ہن ایک بی بی عرض کرن لگی اما عائشہ نو، انطلقین استلم یا ام المؤمنین، اے اما عائشہ آؤ آگاہ ہوئیے، حجر اسود نو بوسا دینے۔ اما عائشہ نو بی بی عرض کر دی، بی بی جی اما جی حجر اسود نو چومیے، آؤ بوسا دئیے۔ آپ فرماندیاں نے انطلقی عن کے وابد، فرمایا پر ہٹ جا، وابد حجر اسود نو بوسا دین چمن تو اما عائشہ نے انکار کر چھڈیا۔ فَكُنَّ يَخْرُجْنَ مُتَنَكِّرَاتٍ بِاللَّيْلِ فَيَطُوفْنَ مَعَ الرِّجَالِ۔ اللہ اکبر۔ مسلمانہ عبرت دی نظر نال سنو گل نو، قسم خدا دی کر کے، انیر نگری تے انے راجے، انی روڑے تے کتی چٹی، او ساڈا کام بنیا کھڑا ہے۔ ادھر ویکھ ہن، اما عائشہ نو بی بی آکھیا آؤ چمیے کینو؟ حجر اسود نو۔ نے فرمایا پرا نہیں، یہ نہیں کرنا یہ کام، مرداں جا کے کیویں چمیے؟ ہن کی کرنا؟ کی کردیاں سن بیبیاں مسلماناں دیاں بیبیاں؟ کی کردیاں سن؟ کن یخرجن متنکرات باللیل، رات نو طواف کرنا، دن نو نہیں۔ تینوں پتہ ہے اس لیے بتیاں نہیں سن ہوندیاں، یہ رات نو دن ہون بنایا گیا ہے اوتھے، ہون ہر شے دسدی ہے، بتیاں جو انیاں لگیاں کھڑیاں نے، اس لیے تے ہنیر ہوندا سی، بیبیاں ہنیرے ویلے جانا، بندیاں منے ہونے، بندیاں منے ہونا، بیبیاں منے ہونا،
انہاں اپنی تھان تے طواف کرنا ہے، انہاں متنکرات تے اس حال وچ جاننا ہے کسے پہچان ہی نہیں سی سکنا۔ اگر یہ لفظ نہ ہون متنکرات دے میں مجرم، متنکرات اوپریاں بن کے اوپریاں بن کے اوپریاں بن کے بیبیاں جانا، پتہ نہ لگنا اے بیبیاں نے کون نے، ہنیرے وچ جانا تے طواف کرنا بیبیاں نے۔ فیطفنا مع الرجال، ہن بندیاں ہور پاسے رہنا، انہاں ہور پاسے اپنی تھان تے طواف کرنا۔ توجہ، لیکن اتنا ہونا جے بیبیاں پاکاں رب دے گھر وچ داخل ہونا نا کعبے دے وچ، تے پھر کنج ہونا؟ قمنا حتی یدخلنا، انہاں کھلو رہنا بیبیاں، بندیاں نے اندروں نکل جانا، پھر بیبیاں اندر زیارت واسطے جانا۔ او بولو وَأُخْرِجَ الرِّجَالُ وَأُخْرِجَ الرِّجَالُ، بول دے نہیں، وَأُخْرِجَ الرِّجَالُ۔ اور معلوم ہویا بیبیاں مرداں دے ہوندیاں نہ حجر اسود نو چوم سکدیاں نے، نہ حجر اسود نو چوم سکدیاں نے، نہ بندیاں نال ٹکرا سکدیاں نے، تے نہ اس حال وچ آ سکدیاں نے کہ جس حال وچ بندے انہاں نو پہچان دے رہن۔ او بول دے نہیں، او مسلماناں حق بندا ہے کہ نہیں؟ اس لیے جنی سختی مدینے شریف وچ ہوندی ہے، ہن اس لیے حاکم سن فاروق اعظم ورگے، گل موڑ اتنے آ گئی، حاکم سن فاروق اعظم ورگے، حاکم سن فاروق اعظم ورگے، تے ویکھ بخاری نبی دے فرمان شریعت دے عمل کنج ہوندا سی۔ وہ حاکم حق دے قائم، دین دے قائم، مسلمان بھی دین دے قائم سن، جے ادھروں ہٹ گئے ادھروں ہٹ گئے، اج اتھوں والے دا دین، اج اتھوں والے دا دین فرنگی دا بنیا کھڑا ہے، تا کر کے ہن نبی دے روزے نو ہاتھ لان نہیں دیندے، 40 بندہ کھلاریا ہوندا ہے۔ ہن بخاری بھی پھر اڑدی ہے حجر اسود وچ، کعبے دے طواف وچ بخاری رڑدی، مسلم رڑدی، حدیثاں پیاں رڑدیاں، مسلماناں دی غیرت تے عزت برباد ہوندی، اوتھے کوئی خیال نہیں، اوتھے نہیں 40 بندہ کھلو سکدا، اوتھے مسلماناں دا کوئی خیال نہیں۔ کیوں؟ اس واسطے گل وہی ہے، جے پیشوا سیدھے ہوندے تے تھلے عوام بھی سیدھی رہنی سی، پر کی کریے؟ پیشوا وڈیرے او سردار اتھوں دے او بے غیرت نے، تے نتیجہ وہی نکلیا ہے، قوم بھی بیچاری اوتھے غیرت تو کھالی۔ او جانا دے سی مکے مدینے وچوں غیرت دے، عزت دے، دین دے سبق لے کے آنا سی، الٹا گواہ بیٹھے تے حج کیڑا ہویا؟ تا ساڈا کلندر اقبال بول پیا ہے، وہ کہندے زائرین کعبہ سے اقبال یہ پوچھے کوئی، زائرین کعبہ سے اقبال یہ پوچھے کوئی، کیا حرم کا تحفہ زمزم کے سوا کچھ بھی نہیں۔ آندا ڈوب مرو جیڑا جاندا ہے کئی نہیں لٹکائی آوندا زمزم دی، ٹوکرا لئی آوندا کھجوراں دا، یہ صرف حرم دا تحفہ ہی لبا جی۔ او توجہ نہیں فرمائی نے؟ یہو جہاں واسطے میرے خیال دے باؤ سلطان بولے،
بالکل میرا دل کہندا ہے یہو جہاں واسطے ساڈے واسطے ہی بول گیا تے گل بڑی پوری کر گیا ہے. فرمایا نال کسنگی او یارا سنگ نہ کریے او نال کسنگی او یارا سنگ نہ کریے کل نو لاج نہ لائیے کاواں دے بچے کدی ہنس نہ تھیونی کاواں دے بچے او کدی ہنس نہ تھیون بھاویں موتیاں چوگی چگائیے او کدی او بغیرت کدی وہ غیرت مند نہیں بن دے بھاویں توڑ مکے لے جائیے کوڑے کھو ایک کدی مٹھے نہ باہو کوڑے کھو ایک کدی مٹھے نہ باہو بھاویں سہ منا گڑ پائیے او کوڑے کھو کدی مٹھے نہ باہو بھاویں سہ وارا بخاری سنائیے مسلمان اگر دل اگر سینے میں دل رکھنا ہے دل چ ضمیر رکھنا ہے دماغ اگر سر چ دماغ رکھنا ہے دماغ چ عقل رکھنا ہے جا جیڑا درباراں دے خلاف بک بک کر رہا ہوئے جیڑا اوتھے ڈکے جائے ایتھے ڈکے حضور دے روضے نو ہاتھ کیوں لاوندے جے اونوں آکھ اساں من گئے پر تیرا کوئی مر گیا ہے تینو اوتھے بخاری یاد نہیں آؤندی جدوں بیبییاں تے بندے ایک دوجے وچ جڑ کے طواف کردے نے حجر اسود چومدے نے او لعنتیا اوتھے نبی دے روضے نو ہاتھ لانا گناہ بخاری وچ ثابت کر اے بے غیرتی دا گناہ بخاری وچ چشتی ثابت کرتا ہے اور توجہ ہے بولنے نہیں ایتھے نہیں دسدیاں حدیثاں جسلے وچ جہاز وچ بیٹھی دا جہاز وچ بیٹھی دا تے جسلے ننگیاں وچ آوندیاں نے بیبییاں ہے جی میزباناں بن کے تے او بولدیاں نے تر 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 فر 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 بولدیاں نے تے پتہ نہیں کنے ک مولوی ہوندے نے جڑے عمرے تے حج گوا کے واپس آوندے نے میں اکھاں نال تماشے ویکھے نے ایک دے ہوندی نا سنی دنائی قسم خدا دی کر کے انا واپسی آ رہا سا انہاں او جڑیاں جہاز چاوندیاں نے انہاں نو دو مولوی ٹینڈ کرا کے میرے نال ہی ساڈے نال ہی سیٹ تے بیٹھے سن بس یا او سامنے ہوئیاں پتہ نہیں مولوی شہید ہون تو رہ کیویں گئے گل وہی جڑی سیدھی کریے وال ونگ تے لک چھپ کے منافق کردا ہوندا سیدھی گل ہے میں گل سیدھی پیا کرنا
جدو بھرے جہاز انہاں بغیرتاں نوں حیا نہیں آوندا تے بے حیاواں نوں حیا نہیں آوندا تے پھر حیا تے غیرت دی گل سمجھاؤن واسطے سانوں شرم کرنی چاہیے کیوں اے حیا تے غیرت سمجھاؤن واسطے حیا کرنی چاہیے نہیں حیا غیرت سمجھاونا ہوئے حیا کر کے کدی حیا نہیں سمجھا سکتے وہ بغیرتی کر کے کدی بغیرتی اگر بغیرتی تو ڈکنا ہے غیرت کر کے کدی نہیں تسی سمجھا سکتے کی مطلب کچھ نہ کچھ آخر حیا لاؤنا ہی پینے تا کر کے سیاںیاں گل بنائی میاں شرع دا شرم نہیں ہوندا شرع دا شرم او بولو کسی نو شرم وچ لیاون واسطے کچھ اٹ بے شرم بننا ہی پیندا یعنی لوکاں دی نظر وچ اونج بے شرمی تے نہیں ہوندی جدو گل شرم دین دی کرو تو دین ہے ہی شرم سارا لیکن لوگ یہ سمجھتے ہیں کہ بے شرم گل ننگی چا کریے نا تھوڑی جی واضح ہوں ایمان نال دس میں اکھاں نال ویکھیا ہے میں پوچھنا اوتھے روزے پاک نو ہاتھ لاوندیاں اوتھے توحید پاٹ دی پئی شرک ہون لگا ہے تے راہ دے اندر دو مولوی شہید ہون لگے سن انہاں دا کی بننا ساڈے سامنے انہاں فوٹو اتاریاں انہاں ہاں جی کڑیاں دی فوٹو اتاریاں او دعائی خدا دی مولوی پاٹ دے سن یہ تے سانوں پتہ ہے اس بندا کی کیا سی لیکن سیانے آندے نے بندہ ٹھیٹ ہوے عزت آنی جانی چاہیے ہوندی انہاں نوں پرواہ ہی کوئی نہیں سی دنیا کیونکہ ترقی بہت کر گئی سانوں ویکھ ویکھ کے شرم آوندی سی پر بابیاں نوں نہیں سی آوندی جی تے او دوسرے دو پہلو ہی اوویں دے سن ہن میں پوچھنا انہاں واسطے کدی بخاری یاد نہیں آئی کدی مسلم یاد نہیں آئی کدی قرآن نہیں یاد آیا وہ بولنے نہیں جے قسم اس ذات بھی کر کے آنا سنگیا اللہ والیاں دے دربار تے بیٹھ کے فیض لین واسطے جدو سر جھکانے اس لیے شرک نہیں ہوتا اس لیے شرک نکل جاتا ہے توحید آ جاتی ہے یہ موضوع ایک میرا تیار ہو رہا میں اگلے دن دسیا بھی پھر بھی شاہ ولی اللہ محدث دہلوی کے حوالے نال آخر میں اتنے شیر لکھیا سی شیر لکھے سن وہ ایک سنا ہی دینا سناواں توحید دے دشمن نے توحید دے دشمن نے جڑے روزے تو ڈک دے نے توحید دے دشمن نے جڑے روزے تو ڈک دے نے توحید تا بندی اے توحید تا ملدی اے سرکار دے بوہے تے توحید تا ملدی اے سرکار دے بوہے تے ذوق نال کہہ دو توحید تا بندی اے سرکار دے بوہے تے موت آوے تا سر ہووے سرکار دے بوہے تے جند جاوے تا دل ہووے سرکار دے بوہے
حج کرن جانا تے حج بچاون دی بھی سوچ. او جھلا 5-5 10-10 لاکھ خرچہ ہو جاوے تے حج گوا کے آوے. حاصل کی ہویا؟ کی حج کیتا؟ 90,000 لاکھ روپیہ لگ جاوے عمرے دا عمرہ برباد کر کے آیا، فائدہ کی؟ دورے گھاٹے روپیہ بھی گیا عمرہ بھی برباد، دورے گھاٹے. لیکن کیوں؟ اتے حکومت ہی ایسیاں دی ہے جڑے دین گواؤن والے نے فرنگیاں دے پیچھے، تاں کر کے انہاں نوں اے نہیں بخاری کی کہندی ہے، مسلم کی کہندی ہے. یہودی سبق پڑھایا غیرت مسلمان دی گواؤ جی. دیکھ ہن روضہ رسول دے تے 40 بندہ کھلوتا ہے، اوتھے دسن واسطے مولوی وکھرے نے، کٹن واسطے شرتے وکھرے نے، پھڑن واسطے دشکرے وکھرے نے. ایتھے نہ کوئی کٹن واسطے، نہ کوئی دسن واسطے، نہ کوئی پھڑن واسطے. کیوں؟ اور بدھو قوم ساڈی کہندی ہے گل تو بلا رب دے راہ گھر تے رہندے، گل تو رب دے گھر تے رہندے. میں کہندا کی 360 بوتے کعبے وچ رہے نے، ہن کی آکھاں گے گل تو تے وچ رہندے. او پاگلا کو گل ہے کرن والی، گل تے شریعت دس دی. میں تیرے سامنے بخاری رکھ کے بیٹھا، میں ایویں تھوڑا آ ویکھو تیرے سامنے بخاری، مسلم، ابو داؤد، ترمذی، نسائی، ابن ماجہ حدیث دیاں 6 کتاباں ہاتھ وچ نے. کیویں بیبییاں طواف کردیاں سن یہ سارا وچ لکھیا ہے. او بول دے نہیں تے اوتھے انج اشر ہوے کہ دسیا نہ جاوے، انج اشر ہوے کہ دسیا نہیں جاندا. میں حالے گلاں لکا رہا، کئی چیزاں ایسیاں نے جڑی منبر تے بیان نہیں کر سکتا، قسم ذات بھی کر کے. پر کون کرے؟ کہ عمر بن خطاب ورگا ہوئے تو مسلماناں دی رکھوالی کرے. عمر بن خطاب ورگا ہوئے تو رکھوالی کرے. بے ادباں دی ساڈا عارف کھڑی فرماندا ہے، بے ادباں دی صحبت نالوں ادباں دی صحبت نالوں کلیاں بہنا چنگا. بے ادباں دی صحبت نالوں او کلیاں بہنا چنگا. پہن پوشاکی بگانی نالوں ننگا رہنا چنگا. او پہن پوشاکی بگانی نالوں ننگا رہنا چنگا. لیکن ننگے رہن دا مطلب نہ سمجھنا تھڈو ہی ننگا رہنا. مطلب اے وہ اپنا ستر چھپا کے پنڈا ننگا رکھ کے لگا پھرے پرانی بگانی پوشاک نالوں چنگا ہے. بگانی پوشاک نالوں چنگا ہے. بگانی پوشاک نالوں چنگا ہے. وہ سنگیا جدوں دی آپاں فرنگی دیا پوشاکاں پہن شروع کیتیاں نے، فرنگی دیا پوشاکاں پانیاں شروع کیتیاں نے، نتیجہ نکلیا ہے اسی اکا ہی ننگے ہو گئے، اکا ہی ننگے ہو گئے ہیں. کاش اس رات نو سمجھ جاندے بگانی پوشاک نالوں او پنڈا ننگا رکھ لے چنگا ہے تے گستاخاں دی صحبت نالوں کلا بہ جا چنگا ہے. او بول دے او کوئی آئی جے سمجھ
ادھر وے قسم و ذات دی کر کے نا جدے قبضہ قدرت وچ میری جان ہے اوئے ایک ایک گل نا چیز دی پھڑ کے دنیا دے کسے بھی میدان وچ سٹ دے گا نا اگر کوئی بندہ او دے تے بول سکے میرا نک وڑ دے کوئی او دا جواب دے سکے